جد تک حیدر دے گھر تو نہ مور لگے یارو کوئی ولی نہیں بن سکدا لٹا مارے پتھر بھاوے جن وانگو پر او سونے دی ڈلی نہیں بن سکدا یارو ولی تے لکھا ہی بن سکدا حشر تک کوئی علی نہیں بن سکدا یارو ولی تے لکھا ہی بن سکدا وزوزو ماں کو کراؤ وزوزو ماں کو کراؤ علی علی کر کے وزوزو ماں کو کراؤ علی علی کر کے منافقت کو مٹاؤ علی علی کر کے اگر یہ چاہتی ہے مائے کہ نیک ہو بچے تو ان کو دودھ پلاؤ علی علی کر کے اگر یہ چاہتی ہے مائے کہ نیک ہو بچے ہر وقت کرو تم ذکر نبی ہر وقت علی کی بات کرو اس کے ساتھ طبلہ نہیں تھا ہر وقت کرو تم ذکر نبی ہر وقت علی کی بات کرو یہ انگلیاں پانچ بتاتی ہیں پنج تن کے آگے ہاتھ کرو من کن تو مولا اے حیدر مولا آئے ہے دنیا نو سمجھایا
من كنت مولاي هادر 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 من كنت مولاي هادر دنيا نو سمجھایا ترجمة
صاحب 13 رجب نو جدوں سرکار دا ظہور ہویا نبی پاک نے فرمایا ایک دوجہ دے گل نہ لگ جو پاک نبی فرمایا سب نو پیر علی آپ دے کول کھڑے سن تکدے سب نو پیر علی آپ دے کول کھڑے سن تکدے سب نو پیر علی سینے لاگے آپ نے آکھنا میرا ویر علی گل سال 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 سانو دسی سرکار سب نو پیر علی آپ دے کول کھڑے سن تکدے سب نو پیر علی سینے لا کے آپ نے آکھیا میرا ویر علی گل صاف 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 سانو دسی سرکار دا پیر علی گل صاف صاف